توجہ میں نقطہ پہ رہنا اور سارے تیرے مسئلے دا حل تمام سوالات دا جواب انہیں اندر آ گئے. جری نیکی نبی دے صحابہ کرے سو جری عبادت صحابہ کرے سو جرائی کم صحابہ کرے سو جری عبادت صحابہ نہیں کی تھی اسا نہیں کرنی. کل عبادت لم يتعبدها اصحاب رسول اللہ صلی اللہ علیہ وسلم فلا تعبدوها. جری عبادت صحابہ نہیں کی تھی اسا عبادت علیہ نہیں وے. حضرت نبی دے صحابہ نے اذان کرنے پہلے صلاۃ کا نہیں پڑھی. نبی دے صحابہ دی بانگ دے اندر اشہد ان علی ولی اللہ دا جملہ کا نہیں. نبی دے صحابہ جنازے دے بعد تو ہی کہنن منگ دے. نبی دے صحابہ نماز جنازے دے بعد رسمہ کہنن کریں دے. نبی دے صحابہ کل کھانا کہنن کریں دے. سب جمراتی کہنن کریں دے. دیگا کہنن پکیں دے. برسیاں کہنن منیں دے. مرسیے نن پڑھ دے. نوحے نہ دے. حضرت امام حسین تے حسین دا خاندان ماتم کوئی نہ کریں دا پٹکا نہ کریں دا. حضرت امام زین اللہ بن نے اپنے بابے کو اکھی نال شہید تھی نہ دیٹھے لیکن یزید دے سامنے بن کے حضرت امام زین اللہ بن نے ماتم نہیں کیتا. حضرت زین اللہ بن نے احتجاج نہیں کیتا. سینہ کو بھی نہیں کی تھی. میرے پیارے دوست بزرگوں صحابہ جا قبرہ پکیاں کہنن صحابہ قبریں تے روزے کہیں نہیں بنائے. صحابہ قبریں تے دیوے نہ بلیں دے ہن. صحابہ رسمہ نہ کریں دے ہن. صحابہ رواج نہ کریں دے ہن. صحابہ جرا کم کیتے وہ کم کیتے جرا نبی کیتے. نبی وہ کم کیتے جنا اللہ پاک نے آرڈر کیتے. مسئلے سارے تو کو پہنچ گئے تو ادھی مرضی منتے بابا. اور یاد رکھا ہے جرا کم صحابہ کیتے ایسا کیتے. ایک قرآن مجید نبی دے زمانے کی شکل قرآن کائنا اکھ پٹ کتاب کائنا لکھا ہوا کائنا گدا کائنا جلد کائنا ہی. نبی دے زمانے قرآن مجید زبانی پڑھتے پڑھے نے ہن مختلف حصے تے قرآن مجید لکھا ہوا ہا. یکجا کائنا پہلے قرآن مجید نو یکجا کرن والا قرآن مجید نو اکٹھا کرن والا قرآن مجید دی کتاب پڑھن والا میرا پیر ابو بکر صدیق سبحان اللہ. صدیق کم کیتے امت اج تک کریں دی پئی ہے. سبحان اللہ. سچے جو نبی صحیح فرمائے میرا طریقہ سنت ابو بکر دا طریقہ سچے. کچھ بول یار چکلا یار. اگو دو دیا حضرت امیر عمر نے صحابہ نو جمع کر کے 20 تراویح تے اجماع کرا دیتا. اج تے امت 20 تراویح پڑھدی پئی ہے. سچے بولو جلدی بولو یار چکے بولو یار. حضرت امیر عمر نے صحابہ نو بلا کے فیصلہ کروایا جڑا بندہ اپنی بیوی نو 3 طلاقاں دے دے 3 طلاقاں 3 ہو جن 3 ہک نہیں ہوندی. اج تک امتوں فیصلے تے موجود. سچے حضرت عثمان نے جمعہ دی دوسری اذان دا آغاز فرمایا. حضرت پیغمبر فرمائے میرا طریقہ سنت ہے عثمان دا طریقہ سنت ہے. آج تک پوری امت جمعہ والے دن جمعہ جا 2 اذانہ دینی پئیے. حالانکہ نبی دے زمانے کوئی نہیں ابو بکر عمر دے زمانے بھی کوئی نہیں لیکن حضرت عثمان خلفائے راشدین ہی چوئے. پیغمبر فرمائے جنتی بندہ ہے عثمان جرا کم کرے تو سا کرو ایسا کرنے پہ بولو کہیں انکار کیتے جلدی اللہ ٹھیک ہے بولیا. میرے پیارے دوست بزرگوں حضرت علی رضی اللہ تعالی عنہ نے عید والی نماز دا فیصلہ کیتا کہ عید والی نماز مسجد وچ پڑھن بھی جائز ہے کھلے میدان وچ پڑھن جائز ہے. حالانکہ نبی تے ابو بکر دے زمانے عید والی نماز مسجد ہی کوئی نہیں تھی دی. عید والی نماز کھلے میدان ہی تھی دی ہے. حضرت علی کرے کچھ بزرگوں نے پوچھا ہا اساں ضعیف لوگ ہیں اساں دور میدان دے اندر چل کے نہ جا سکتے مہربانی فرماؤ سانو اجازت دیو. میرے پیر علی نے فرمائے بزرگ بندہ ضعیف بندہ بوڑھا بندہ بیمار بندہ اگر باہر نہیں بن سکتا مسجد کے اندر عید نماز پڑھے جا جائے دے. نعرہ تکبیر.